موسیٰ علیہ السلام نے فرعون نو کیا تو انسان بن، میرا رب نے میرے تے بڑے احسان کیتے. انہیں سے پارے چاہے کہ فرعون کہنے لگا وما رب العالمین، اور رب کیڑا ہوندا ہے؟ قال فرمایا رب السماوات والارض وما بینہما ان کنتم موقنین، فرمایا زمین و آسمان دا مالک وہی رب ہے. قال لمن حولہ الا تستمعون، فرعون کہنے لگا اپنے ارد گرد جڑے حمیتی چمچے بیٹھے ہونے جولی چک، کہنے لگا سن دیو موسیٰ کیوں جی گلا کر، اور میرے تو علاوہ بھی کوئی رب ہو سکنا؟ الا تستمعون، یہ کہنے سن دیو جی، یہ مولوی کیوں جی تقریرا کر، اے ویکھو جی اسی تو پہلی باری سنی. فرعون بھی کہنے لگا میں تو پہلی باری سنیا رب العالمین بھی ہوتا. قال الا تستمعون، کہندا سن دے نہیں تسی، اے نویں گل سنو. جناب موسیٰ جی کہ نویں گل کیتی کھڑے کہ جی رب العالمین بھی ہوندا، تے آپ نے فرمایا ہاں ہوندا. اور جڑے ہوندے جولی چک تے جڑے ہوندے سیاسی وابستگی والے، انہاں نوں پھر ناموس رسالت چھڈ کے تے اپنے لیڈر ہی نظر آندے ہوندے، انہاں نوں اپنی جماعتاں ہی نظر آندیاں ہوندیاں، انہاں نوں پھر اپنی ملازمتاں ہی نظر آندیاں ہوندیاں، انہاں نوں پھر اپنے ادارے نال وابستگی نظر آندی ہوندی. ہاں انہاں نوں پھر سامنے میں ایک گل ہمیشہ پڑھ کے عجیب لگتا ہے بھائی جناب ہارون نبی تے ساری امت میں جو سونے تے افضل تے اعلیٰ ہوندے نا. جناب ہارون کھڑے موسیٰ علیہ السلام تے طور پہاڑ ہوتے گئے، جناب ہارون کھڑے تے سامری سنیارا سی تے انہیں جناب او بچڑا سونے دا بنا کے وچ جناب جبریل علیہ السلام دے گھوڑی دی جڑا تو او پیراں دی مٹی پا دیتی، او بڑا شروع کر دیتی، او بچہ جی میں بڑا کردا ہے تے او سامری کہنے لگا اے تہاڈا خدا ہے. تو جب بس اتنی گل کرن دی لوڑ سی جناب نبی ہارون کھڑے رہ گئے، پوری قوم بچڑے کے جھونگے، پوری قوم. میں یہ گل کردا ہوں نا کہ اسی حضور دیاں شاناں بیان کرنے ناموس رسالت اگر کسی نو سمجھ نہ آوے نا، یہ تو بڑی دور والی بات ہے نا جناب. ہر کرا روئے بہبود نبود دیدن روئے نبی سود نبود. مولانا روم فرما دیں جی فطرت گندی ہوئے نا وہ تے نبی نو ویکھ کے بھی نہ منیا، جنہاں دیاں فطرتاں گندیاں انہاں نال تے ساڈی گل ہی کوئی نہیں. جدوں قوم دے مزاج ہو جان نا خراب، ہاں جی چوں شود اندیشہ ہے قوم خراب. اقبال کہندا ناسرا گردت بدستش سیم ناب. اقبال کہندا جس ویلے قوم دے مزاج خراب ہو جان نا انہاں دے ہاتھ سونا بھی دیو تو مٹی ہو جاندا.